تے ہن تہاڈی دوائی لین، روٹی توں بعد کھانی اے، روٹی توں پہلے نہیں کھانی۔ جیہڑے میرے گوڈے ہن نا، ایہناں دے جوڑ ہن نکلے کھڑے، نکلے ہوئے۔ کدھر نکل گئے؟ ایویں جیویں اگاں پچھاں ہو جاندے نیں۔ بسم اللہ الرحمن۔ آ جاؤ بھئی، آ جاؤ عوام، چائے آ گئی۔ الرحمن الرحیم۔ السلام علیکم۔ امید کردی میرے بھین بھائی ٹھیک ہون گے۔ الحمدللہ اسیں وی ٹھیک۔ اللہ پاک سانوں خوش رکھے، آباد رکھے جی۔ اج دا ولاگ کردے آں سٹارٹ۔ ساڈا کم جیہڑا نا شروع ہو گیا تے کم، کچن دا جیہڑا کم آ اوہ میں ایتھے کچن چ کھڑ کے ہی کر رہی آں۔ پہلے میں باہرلے کچن دے وچ روٹی شوٹی بنا دیندی آں۔ باہر ایتھے سٹ دیو، جو سکی مٹی اے، ریت روت ہیگی اے، بھاویں تسیں ایہہ کلر پٹ لیندے نا، تے کلر آ کلر جیہا چک لو پتر۔ کلر چک لو تاکہ ریت جیہڑی ایہدے تھلے آ جائے۔ کلر کتھے سٹنا؟ کلر ایدھر سٹ دیو، خالی پلاٹ اے نال۔ ہاں۔ اتوں لا، اتوں، اتوں میرا پت۔ ایہہ جیہڑی ڈھال اے نا، آپاں ڈھال اینج دروازے نوں رکھنی۔ اٹ لگدی کر۔ لو جی، ایہہ وی جیہڑا نا جگہ تسیں دیکھ رہے او کنا کلر لگیا ہویا اے۔ تے ایہہ وی مزید جیہڑا نا اگے اگے جا رہیا۔ لو جی، ماشاءاللہ جی، اسیں ایتھوں کلر پٹ دتا تے ہن جی ایتھے آ رہی اے ریت۔ ایہہ ہن ریت ساڈے کول پئی سی، ایہہ سٹ دتی اے۔ ایہہ وی کلر سی جی، ایہہ وی سارا پٹ دتا۔ تے جیہڑی تندور ساڈے چوں ریت نکلی اے، اوہ جی اسیں آہ کچھ پئی اے تے کچھ ایہہ آہ سٹ دتی تے کچھ ایتھے آ جائے گی۔ تے ایدھر اسیں جی فرش نہیں لانا، ایدھر کر کے اسیں کیری سٹاں گے کچھ دن ٹھہر کے، کیونکہ جے ایدھر وی فرش لائیے تے فیر جیہڑا نا بجٹ نہیں اے ساڈے کول اونا، اس واسطے اونا کو کر رہے آں جنا کو ساڈے واسطے آسانی ہووے تے سانوں پریشانی وی نہ ہووے۔ ایہہ شاپر دراصل پرانا اے نا کافی۔ لے جی، ہن ایہہ تھلے شاپر پا تا کہ ساڈا جیہڑا سلابا اے نا، اوہ اگے نہیں آئے گا، نہیں تاں فیر اگے پریشانی بنے گی۔ اوہ تاں منجی تے پیا، چک لیا۔ چاہ بناؤ۔ لو جی، الحمدللہ، اودھرلی سائیڈ ساڈیاں اٹاں لگ گئیاں۔ ایہہ ایتھے ہن اٹاں لگنیاں تے ایتھے وی آہ شاپر لگنا، ایہہ والا، تاکہ کلر پھیلے نہ۔ تے میں ہن آصف بھائی جا کے پانی تہاڈے واسطے لے آواں، ہیں؟ ددھ آ گیا، پانی رہ گیا، پانی میں لے کے آواں۔ آہ مدرسے کولوں بہت اچھا پانی اے۔ کیہڑے آ مدرسے کول؟ ہاں، مدرسہ بہت زبردست پانی۔ جے فلٹر چلایا ہووے فیر ٹھیک اے نا۔ نہیں، نہیں، فلٹر توں بغیر آپاں لیائی دا ہی نہیں ہیگا۔ فلٹر نہ چلایا ہویا تے فیر ڈھڈ ای دکھدا۔ نہ، نہ، نہ سر، فلٹر والا پانی آپاں گھرے وی آپاں ایہی پینے آں۔ اسیں کئی واری بھرن آئے آں تے ڈول کے ہی گئے آں مڑ کے۔ نہیں، نہیں، آپاں گھرے ہی پینے آں، میں تہانوں گلاس بھر کے دؤں، چیک کریا جے۔ ہاں جی، پانی تاں میں لے آیا۔ ایہہ منجی چک لیندی، کھلی ہو کے بہندی، کپڑے جنہاں دے کلوز کر دیندی، اوکھی ہو کے روٹیاں۔ خشک ہو لینا، پھر سمیل آنی، گلے نیں۔ اچھا، تے جنت سوں گئی؟ ہاں، جنت سوں۔ میں ہن امی دی دوائی لئی آواں، ہیں؟ اچھا۔ پانی آ گیا، ددھ وی آ گیا، ہن دوائی جا کے لے آواں۔ ٹھیک۔ ہاں جی، السلام علیکم۔ امی، ہن تہاڈی دوائی لین، ہن پانی لے کے آیا تے ہن تہاڈی دوائی لین۔ روٹی توں بعد کھانی اے، روٹی توں پہلے نہیں کھانی۔ روٹی پکدی پئی اے، روٹی کھا کے اتوں دوائی کھا لو۔ مینوں ایہہ دسو، جیہڑے میرے گوڈے ہن نا، ایہناں دے جوڑ ہن نکلے کھڑے، نکلے ہوئے۔ کدھر نکل گئے؟ ایویں جیویں اگاں پچھاں ہو جاندے نیں۔ اگاں پچھاں۔ امی، ہن میں دوائی لے آؤنا، تسیں کھاؤ گے نا تے انشاءاللہ ٹھیک ہو جاؤ گے۔ تے جنت تے کپڑا کرو، میں ہن دوائی لین چلاں، روٹی پکدی پئی۔ لایا چیسو۔ ایہنوں جی نا پسینہ بہت آؤندا اے، حالانکہ اینی سردی ہیگی جی، رات نوں وی ایہنوں پسینہ جی جنت نوں بہت آؤندا، سر نوں، جسم تے۔ ہن وی پسینہ اتریا ایہنوں۔ چل میں لے آواں فیر دوائی۔ بھئی آصف، چاہ بندی پئی تے میں دوائی لے کے آیا امی دی، ہیں؟ میری وی لے کے آؤنی دوائی۔ ہاں، تہاڈی وی لے کے آواں گا۔ جڑاں دی درد۔ جڑاں دی درد ختم ہو جائے گی، بے فکر ہو جاؤ۔ آہو، توں میرے نال وعدہ کیتا۔ سر جی، میں کدوں مکر رہیا؟ میں ایسے واسطے تے چلیا۔ دو امی دی وی لینی، نال تہاڈی وی لے آؤں۔ پہلے چاہ بنا لا۔ اچھا، نہیں، اپنی میں بنا کے ہٹی ہاں، تے مستری نوں بنا دے۔ نہیں، پہلے یا تاں اوہدے چ دے دے مستریاں نوں، ہیں؟ اوہ اپنے لئی چاہ جیہڑی اوہ مستری بنا دے تے اپنی چاہ بعد چ بنا لئیں، ہیں؟ کیونکہ اوہ کم لگے آ۔ چلو ٹھیک۔ 10 وج گئے۔ ہاں جی، السلام علیکم۔ چاہ پی لئی؟ کتھے جی، سانوں دیندا ہی کوئی نہیں چاہ۔ چاہ، اچھا، ایہدے چ گولیاں کڈھ۔ دوائی میں لے آیا۔ اک امی دی دوائی آ، اک تیری۔ پہلے کھا لا نا، چنگا کیتا نہیں پیتی، تے بعد چاہ پیویں۔ تے دستانے بڑے رکھے آ چوکس۔ ایہہ لئے آ جی۔ میں کدوں کہیا بھئی میں لے کے دتے آ؟ ٹھنڈ لگ گئی سی۔ ہاں، آہ گولیاں تیریاں، آہ امی دیاں۔ ٹھیک ہے جی۔ ایہہ ہن اک خوراک کھاؤ تے فیر شام نوں اک کھایا جے روٹی کھا کے۔ ٹھیک ہو گیا جی۔ ہاں جی، ماشاءاللہ، ایہہ زبردست ہو گیا۔ تھلے شاپر آ گیا نا، تاکہ سلاباں انج نوں نہیں ٹرے گا۔ کیا بات ہے۔ اگے ساڈا واش روم وی بھریا ہوندا سی سلابے نال، کمرہ وی بھریا ہوندا سی مٹی نال۔ جیہڑا بندہ آؤندا سی ساڈے گھروں مٹی دیکھ کے تے بوہے چوں ہٹ جاندا سی، کہندا سی، "مٹی اینی۔" ظاہر ہے لوکاں نے مہنگیاں جتیاں پائیاں ہوندیاں تاں کہندے ساڈی جتیاں مٹی خراب ہو جاندی۔ ہاں۔ میں کہیا کیاری جیہڑی ایہدا چوڑی کر لینے، وچ کوئی سبزی وی بیجی اے درمیان۔ کیاری ہور بنا لو۔ نہیں، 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 رہن دے، کیاری اینی بڑی اے، رہن دے۔ نہیں، کیاری اوتھے اگلے پاسے بنا لیو ہور۔ نہیں، من لنگھن دے راہ ادھر دی وی اے تے ادھر دی وی اے۔ نہیں یار، توں رہن دے، تیری مہربانی۔ تسلا پیا نا، اوتھے اک چورس جیہی ایداں کیاری بنا لیو۔ ہاں، اوتھے کوئی لا لواں گے حساب کتاب ماڑا۔ اوتھے کیری سٹنی آپاں، ادھر فرش لگ جانا، ادھر کیری سٹ کے تے آپاں اوتھے سائیڈاں تے بنا لواں گے۔ توں چائے پا، چھیتی کر۔ تندور دے وچ نا، ایتھے جیہڑا تندور سی نا، ایہدے وچ اسی پچھلے جدوں لایا سی نا، یعنی کہ سال اک ایہدے وچ گرمیاں دی اسی روٹیاں لائیاں، ادروائز ایہہ ہو گیا خراب۔ سانوں دساں، تندور دو نمبر ملیا سی۔ جینوئن جیہڑا تندور ہوندا نا، اوہ نہیں سی ہیگا، سانوں پتہ ہی نہیں سی۔ جیہڑی ہیگی نا مٹی اپنی ادھروں آؤندی 12 والوں۔ ہاں۔ 11 چوں، 12 چوں، 21 چوں۔ لال۔ اوہ مٹی ہووے، ہاں۔ گھرے آپ تیار کر سکدے او تندور۔ پھرماں دا جیہڑا بور آ، اوہ لیا کے رکھیا ہووے، اوہ مٹی دے وچ پا کے، گن کے مٹی نوں سخت جیہی کر کے ایداں دے شاپر چ لپیٹ کے رکھ دینی اے۔ ہاں۔ اوہ پئی روے، روزانہ اوہنوں گوندھ دینی اے اک واری۔ اچھا، آٹے طرح گنھنا وا؟ آٹے طرح اوہنوں ایداں گنھنا اوہنوں۔ اچھا۔ انگلاں نال ایداں پوٹیاں نال، ایداں چک چک کے گنھنا اوہنوں۔ گن کے رکھ دینی۔ جدوں 4-5 دن ہو جانے نا گجھی نوں اوہنوں، فیر اوہ مٹی دے اندر لڑ بن جانی اے۔ لڑ؟ لڑ کہندے آ، طاقت بن جانی مٹی دے اندر۔ اچھا، طاقت بن جانی، صحیح ہو گیا۔ اوہدی فیر ہتھ دے نال نا ایداں بنایا پتلا جیہا بٹا جیہا بنا کے ایداں اوہدے اتے رکھیا، اندرلے پاسے ہتھ رکھیا، ایہدے نال ایداں ایداں تھوڑی تھوڑی نا، ایں نا اچی جیہڑی آ لیر بناندا جاوے۔ ایداں دیندا گیا۔ گول گیرا دیندا جاوے۔ آہو، اوہ گیڑا دینا، دے کے چھڈ دینا، اگلے دن فیر دینا گیڑا، چھڈ یعنی کہ 10 دناں چ تندور تیار۔ اوہ 10 دناں چ کتھے، 2 دناں دے وچ، 3 دناں دے وچ، گھنٹے 1.5 گھنٹے توں بعد اتے دے دینا۔ اوہ جیہڑے پھرماں دے ڈکے آ نا، اوہ لمے لمے ہوندے آ، بریک بریک۔ ہاں۔ آہ ایتھوں دی رکھنی بنا کے۔ بسم اللہ الرحمن۔ آ جاؤ بھئی، آ جاؤ عوام، چائے آ گئی۔ آ جاؤ بھئی خادم۔ چک کے تھوڑیاں ادھر کر لو۔ آہ کرسیاں دو۔ لو سر، لو، لو جی۔ ایہہ کی کرن لگا؟ ڈیزائن بنانا ایتھے کپ تے۔ رنگ والیاں دا برش۔ ایتھے خادم بھائی آ جاؤ۔ خادم بھائی آ جا۔ ویر نے دیکھدے ہونا، اوہنے کہنا ہن چاہ پیتی ایہناں نے، کوئی ٹائم ہن چاہ پین۔ چاہ ہی ڈولی۔ ہاں جی، کنی کو دیر؟ کی ہویا؟ میں چاہ ہی ڈولی۔ اوہ کداں؟ پہلے تاں ابلدی نہیں پئی سی، پتہ ہی نہیں چلیا اکدم، ہجے میں ایہنوں چکیا وا، اوسے ٹائم ساری چاہ تھلے۔ او تیرا بیڑا ترے، ساری گرا دتی۔ تھوڑی جیہی بس، ابالا جیہڑا آیا اوہ ہی ڈولیا۔ رکھ، روٹی اوہناں کھا لئی، تے ہن چاہ دئیے اوہناں نوں۔ اندر بنانا مصالحہ؟ ہاں، ایہہ وی صحیح اے۔ لے جیہڑی اپرلی سائیڈ اے، اوتھے بجری پے جانی اے۔ تھوڑی تھوڑی بجری پاواں گے نا جی اتے، فیر مصالحہ لاواں گے، کیونکہ ایتھے سیلابا بہت اے، اٹاں وی سیلابیاں پئیاں۔ بجری لگ جائے گی تے فیر جیہڑا سیمنٹ اتے لانا نا، اوہ خراب نہیں ہوئے گا، ٹٹے گا نہیں۔ شروع جی اسی اودھروں کرن لگے آں، پانی شانی ہن چھڑک دتا۔ بنا لا، بنا لا، بنا لا، ویڈیو بنا لا ساڈی۔ چاہ وی بن گئی تہاڈی، چاہ بن گئی، چھیتی کر لو، چاہ بن گئی۔ چاہ اتے رہن دے، چلھا بند کریو۔ پائی پئی اے چاہ۔ چل لے آواں فیر۔ رکھاں نوں امی بعد چ پانی دے لواں گے، امی نوں رکھاں دا ہی خیال۔ رکھاں نوں وی آ لو لگ گیا پانی۔ دے لینے آں امی، دے لینے آں۔ جے ایہناں رکھاں نوں فرش لگ جائے گا نا، دھو دیاں گے رکھاں نوں۔ اتوں پانی سٹاں گے تے صاف ہو جان گے، جیہڑی مٹی چڑھی پئی اپر۔ آ جاؤ بھائی، آ جاؤ بھائی آصف، آ جاؤ۔ ایہہ کی کہندی ہن تہانوں؟ تنگ کیتی کھڑی اے۔ ایہہ جھاڑو پھڑ کے ساری صفائی کر دتی اے۔ میں کہیا امی نے ٹرنا پھرنا ای، اسیں ساریاں تے پیراں دے وچ بجری روڑی شوڑی نہ لگے اٹاں دی۔ تے الحمدللہ پانی شانی ساڈا لگ گیا، مسالہ وی بن گیا۔ تے ادھروں اللہ دی رحمت نال شروع کر دتا۔ نالی جیہڑی اے نا، ایہہ ساڈی کھلی بن گئی اے۔ میں ایہہ ہن بھائی نوں کہیا، میں کہیا ایہہ سوڑی کر تاکہ ایہدے وچ پیر نہ جاوے، نال ایہہ نیویں کرنی تاکہ پانی پچھوں آ کے ایزی ہو کے نکل جائے۔ مستری صاحب نوں ریکویسٹ کیتی اے کہ جیہڑی ایہہ کھرے دیاں بنیاں ہن نا جی، ایہناں نوں وی پلستر کر دیوے گا، ایہہ تھلیوں وی پلستر کر دے گا، تاکہ صاف ستھری ہو جائے گی، خوبصورت۔ ہن ایتھے ہے کہ کوئی پیر پور رکھدا بندہ تے مٹی نہیں لگے گی، کھرا وی خراب نہیں ہوئے گا۔ تے بڑی روڑی روڑی بکھری پئی سی، ہن صاف ہو گیا ویہڑا ماشاءاللہ۔ پہلے نہ پانی پایا کرو۔ مسالہ تھوڑا، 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 تھوڑا۔ ایہہ ہلاؤنا وی آ۔ کوئی نہیں۔ نالی جی اسیں پتلی بریک کرن لگے آں۔ ایہہ مٹی ایہدے وچ پائی جائے نا کڈھ کے۔ نہیں جی، نیویں اسیں ہن کردے آں تاکہ بارش دا پانی صحیح طرح جاوے۔ ایہدے وچ تھلے بجری تھوڑی پا دیاں گے۔ ہاں، نہیں، اگے آپے نکل جائے گا۔ ادھرلا حصہ جیویں شروع ہو گیا، کمپلیٹ ہو گیا جی ساڈا۔ ایہدے تے ہن مسالہ مسولہ لاواں گے بعد چ۔ تھوڑا تھوڑا پا کے نا پانی وچ پاندے نا تے مسالہ اوویں ڈھیری ہو جاندا۔ فیر پانی ہووے گا نا تے درزاں چ وڑ جائے گا۔ چاہ پی لا توں، چاہ گرم کر کے پی لا، میں نہیں اجے پینی۔ میں کہیا سی گھٹ نیں کدی پھڑی، میں تاں پینگھاں بنھ لینی اندر۔ سونا ایہنے؟ جھولے چ پا دیندی نا۔ سونا توں جی جنت؟ لگدا تاں نہیں سونا ایہنے۔ ہلے تاں مستیاں دے موڈ۔ ماشاءاللہ۔ اسیں جی ہن ماشاءاللہ سکون نال بیٹھے آں تے مستری جیہڑا ہے جی، اوہ ہن فرش لا کے اتے نیرو لا رہیا ہے تاکہ شائن والا فرش بن جاوے۔ ہاں، اچھا، ایہہ آصف بھائی، ایہہ آہ جیہڑے نشان نیں، ختم ہو جان گے؟ ایہہ نشان اوداں ہی مک جانے آ۔ اچھا۔ صاف ہو جانے۔ تے ایہدے تھلے وی ایتھے کر کے لانا نیرو، ایہہ پٹی تے، تاکہ مضبوط ہو جاوے نا۔ ہاں، آہ صحیح کیتا جی۔ ایہہ جگہ جیہڑی ساڈی ڈاؤن سی، ایتھے پانی کھڑا ہو جاندا سی، ادھروں اچا کر دتا ایہنے۔ تے ایتھے جیہڑا نشان سی ایس فرش دا تے ادھر دا، اوہ وی ختم ہو گیا۔ ادھر جی ہن جیہڑا ایہہ فائنل کر رہے ہن، ایہدے تے وچ ہن نیرو لگے گا، فرش اکو جیہا ہو رہیا ہے۔ لو جی مقدس، ایہہ ٹوپی کیہدی ہے؟ چلو بھائی آصف نوں دے دینے، اوہ ایتھے پھردے۔ آہ دیکھ، ایہہ رہ گیا ہے تے ایہہ ہو گیا جی، تے ادھروں جی آہ ہو گیا۔ سوہنا ہو گیا۔ زبردست۔ تے انشاءاللہ تعالیٰ جی ایہہ جی اسیں چھڈ دتا، کیونکہ ساڈے کول سامان ختم ہو گیا سی۔ میں آکھیا چلو جیہڑا ایہنوں فیر جیہڑا کدی کچھ دناں تک ایہہ کروا لواں گے۔ ٹھیک ہو گیا۔ زبردست۔ نالے ایتھے تے ہن، چلو اٹاں تے لگ گئیاں نا کلر تے۔ ہاں، اٹاں لگ گئیاں، باقی اللہ خیر رکھے گا، کچھ دناں تک ایہہ وی ہو جائے گا۔ ہور کلر میں کہیا باہر سٹ دتا۔ کلر باہر سٹ دتا۔ تے ہن نہ توں مقدس تسیں ادھر آنا تے نہ ہی ادھر آنا تے ادھروں ہو کے لنگھ۔ اچھا، اتوں لنگھی جائیے۔ آہ ٹوپی رہ گئی۔ آہ گرمالا ایتھے رکھ لا، بھائی ہوری کہندے نیں اسیں لے لواں گے بعد چ۔ ہاں، ایہنوں اوتھے نا سٹینڈ۔ فرش کسنا ہوؤ نا، فیر ضرورت پئی تے فیر چلو استعمال تاں کر لین گے۔ ہاں۔ چلو جی، مستری تاں الحمدللہ جی ہن چلے گئے۔ اوئے، آہ مشین باہر پئی اے، ایہہ تریڑ نال وچاری بھج جانی آ۔ ایہہ وی اندر رکھ لئیے یار، آ جا۔ لو جی، اگے نظر نہیں سی آ رہیا، ہن دیکھو ماشاءاللہ جی، بہت سوہنا گرمالا کسدا ٹیپ، یعنی کہ جیہنوں کہندے آ۔ آہ ایدھر وی ہو گیا۔ ہن ایہہ جی سوہنا ہو گیا، کلر توں جان چھٹ گئی۔ شاپر تھلے پوایا اے، بس دعا اے اللہ اگے کہ اگے ہن سیلابا جیہا کلر نہ ودھے۔ اودھر وی شاپر اے، ایہہ سارے انج شاپر اے، ایہہ ایدھر وی شاپر اے۔ السلام علیکم گلے گل، کیا حال ہے؟ گلے گل، سونے کو دل نہیں کر رہا؟ ابھی سو کے اٹھی ہے۔ اچھا، ہن سو کے اٹھی اے؟ ہاں جی۔ اوہ مشین، منجی کھڑی کر دے تے مشین اندر کر لے۔ ٹھیک۔